علیکم پنجابی دے مشہور شاعر مار غلام محمد درد مرحوم انہاں دے خاص شاگرد ملک محمد اسماعیل سچل صاحب انہاں دے لکھے ہوئے چند دوڑے شوٹنگ والی بال دے لیجنڈ کھلاڑی مار الطاف حسین ملا انہاں دی نظر بھائی کوئی قدر کے جانے سونے دی جدہ ٹور گئے اصل سراف ہے تے کسے چنگے بشر نو قسم خدا دی برا دے نہیں اشراف ہے اویو جو کچھ سچل لے کئی تو کچھ نہیں کائنات دے ہاتھ انصاف ہے کوئی جینڈا ہی ڈاڈا ہے نا سائنا الطاف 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 ہے جی چودھری باسط علی آپ ضلع خوشاب شوٹنگ والی بال دا ایک ابھردویا کھلاڑی نوجوان تے بہترین کھلاڑی سپر سٹار کھلاڑی انہاں دی نظر ایک دوڑا بفرمیش ملک بریام آف بحرین محمد بخش بشا احمد نواز بسانا سردار ناطق خان بلوچ رانا صدام حسین جمٹ ذیشان خان بلوچ زین خان بلوچ اور اسماعیل سچل صاحب کا لکھے ہویا اے دوڑا باسط علی دی نظر بھئی جتھے وینا ہے باسط جھلک دکھینا ہے سن روشن مستقبل دی اور تینو شابش خضر دی عمر ہو دی ہو ویندی ہے پوری دل دی او والی بال دے دیس اچ وسدا رہے گھڑی دیکھے نہیں مشکل دی او یو سچل ضرور ہے نا پڑھ کے راندے جنو شوق ہوئے منزل دی سردار عامر خان مرحوم شوٹنگ والی بال میں شوق رکھن اللہ کوئی بھی ایسا بندہ شاید ہوئے جیڑا عامر خان دے نام تو واقف نہ ہوئے انہاں دا تے ساڈا بس ساتھ ہتھاں تک آئی اللہ تعالیٰ دی مرضی آئی کہ وہ ساڈے کو اس دنیا تو دار فانی چلے گئے اللہ تعالیٰ انہاں کروٹ کروٹ جنت نصیب کرے انہاں واسطے لکھا گیا ہے ایک مشہور بان استاد اسماعیل سچل صاحب دا بھئی تقدیر جو جلد مخالف تھی گئی ایک شخص تے جوش جوان تے چلو کوئی نہیں جینے زندگی وچ وقت آنے راندے نشان تے او بندے وفر دے راسن کیتے گیا ہے انجے عامر خان دے نا تے میرا دعویٰ ہے جی میں ٹنگ گیا ہے ٹنگی راسی سچل جہاں تے